الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا زلف مہید پیچ انوکھی نم پیچ گئی وچ پیچاں. زلف مہید پیچ انوکھی تے میں پیچ گئی وچ پیچاں. انہاں پیچاں دے وچ میں پیچی مینوں ہیچ یہ سمجھیا ہے چاں. انہاں پیچاں دے وچ میں پیچی مینوں ہیچ سمجھیا ہے چاں. ڈرنیاں میں رات دنے کتے کھول نہ بیٹھا پیچاں. ڈرنیاں میں رات دنے کتے کھول نہ بیٹھا پیچاں. ڈرنیاں میں رات دن کتے کھول نہ بیٹھا پیچاں. سردار جیار وکیندا لبے جند ہو کے دے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء شب اسرا دے دھولا مال کے ہر دو سرا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے ارشاد فرمایا: واللیل اذا یغشا والنہار اذا تجلی. فرمایا قسم رات دی جدو ٹھانپ لوے اندھیرے دے نال. فرمایا قسم رات دی اور قسم دن دی. فرمایا جدوں
وہ چانن کردا ہے، سورج طلوع ہوندا ہے۔ صاحب کشف الاسرار نے ارشاد فرمایا کہ دن کیویں بنیا تے رات کیویں بنی۔ آپ فرمانے والضحیٰ واللیل اذا سجا، فرمایا چاست دے وقت دی قسم ہے۔ اور مفسرین فرماتے نے دعا تو مراد چڑھنا، دعا تو مراد طلوع ہونا، دعا تو مراد نکلنا۔ تے آپ فرماتے نے ایک مفسر انج کہندے نے کہ بدعا اگر اے دا معنی چڑھنا ہوئے تے اللہ فرماندا ہے محبوبہ مینوں اس وقت دی قسم ہے جدو تیری نبوت دا آفتاب طلوع ہویا، مینوں اس وقت دی قسم ہے کہ جدو تہاڈی نبوت دا آفتاب چڑھیا طلوع ہویا، فرمایا بدعا، فرمایا چاست دے وقت دی قسم۔ ایک مفسر فرماندے نے اللہ کریم نے دعا تو مراد محبوب دا چہرہ لیا اور باللیل تو مراد حضور دی زلف لئی۔ اللہ فرماندا ہے محبوب مینوں تیریاں زلفاں دی قسم ہے، مینوں تیرے چہرے دی قسم ہے۔ اللہ اپنے محبوب نو تسلی انج پہ دیندا ہے کہ مینوں تیرے اے سونے سونے کنگریلے والا دی قسم ہے، محبوبہ مینوں تواڈے چہرے دی قسم ہے۔ ماں بتا کر ربو کا بما قلا، ایک کافر تے ایویں پہ رولا پاندے نے نہ میں رنج ہویا، نہ میں تانوں چھڈیا، نہ میں تواڈے نال ناراض ہویا، تے محبوبہ ہن ایدوں وڈی میں کیڑی قسم چکاں؟ فضل دی چولی وچ بہا کے نا تے قدرت دا ہاتھ چک کے نا تے انج چہرے تے رکھ کے فرمایا محبوبہ تیرے زلف دی قسم ہی تے چہرے دی قسم ہی میں کدوں ناراض ہوں؟ محبوب کریم علیہ الصلوۃ والسلام میں تہاڈی زلف دی قسم ہے اور چہرے دی قسم ہے میں کدوں ناراض ہویا تے کدوں میں تانوں چھڈیا ہے۔ ہن ذرا غور کرنا، لیل کہندے نے رات نو، لیل کہندے نے رات نو، اور دن کی ہے فرمایا لیل، لیل کالی بھی ہے، لیل رات بھی ہے تے لیل زلف بھی ہے۔ عاشق فرماندے نے دن کیویں بنیا تے رات کیویں بنیا؟ آپ فرماندے نے جدوں سونا زلفاں بکھیر کے چہرے تے سٹ چڑھدے سن نا ادوں رات پہ جاندی سی۔ غور کرنا، فرمایا جدوں سرکار اپنیاں زلفاں بکھیر کے انج کر کے سٹ چڑھدے سن، آکھو تے میں نے زلفاں دی شان قرآن چ عرض کراں، ذرا غور کرنا۔ اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین، زیتون دے درخت دے وچوں تیل نکلیا، تیل نکل کے نبی دے ہاتھ تے آیا، ہاتھ تے جڑے ویلے آیا ہاتھ تے آیا، تیل ہاتھ تے آیا، سرکار نے زلفاں نال لایا۔ اللہ فرمایا محبوبہ جڑا تیل تیری زلف نہ لگ گیا میں اس تیل دی بھی قسم اٹھا۔ فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین۔ اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، ماں داغ دے نینا والے جڑا تیل لگ گیا تیریاں زلفاں نو، فرمایا مینوں زیتون دی قسم۔ میں پوچھے ربا قسماں کیوں کھانا؟ فرمایا زیتون زیتون ہی سی، دے وچ شک کوئی نہیں۔ جدو دا عرق نکلیا تیل لگا، تیل ید اللہ دے ہاتھ تے گیا، ید اللہ دے ہاتھ تو زلف رسول تے گیا۔ جدو میری سرکار نے کنگھی پھیری، کنگھی پھیر کے زلفاں حرکت وچ آئیاں، مینوں سونیاں لگیاں میں زیتون دی وی فرمایا جدو مینوں سونیاں لگیاں وزیتون والتین والزیتون
تسی آکھو گے مولوی سلطانی گل کیڑی کرنا، جاؤ تفسیراں اٹھا کے ویکھ لو۔ میں زیتون دے تیل نو پوچھیا تیرے وچ کنی کیوں طاقت ہے؟ کہن لگا 32 بیماریاں دا میں کلا علاج ہاں۔ میں پوچھیا تیرے وچ 32 بیماریاں دا علاج کیوں ہے؟ کہن لگا میرا کوئی کمال نہیں، جدوں دا محمد نے زلف نال لا چھڈیا۔ میں ایک سادی جی بیماری بواسیر دا علاج، دل دی دھڑکن دا علاج، قبض نہ ٹوٹ دی ہوے او دا علاج، کنیاں کو بیماریاں عرض کراں۔ ہن پتہ لگا جڑا تیل لگے زلف رسول نال، جڑا تیل لگے ذوالتین والزیتون وطور سینین وهذا البلد اللہ اللہ شہر کی کہندا کوئی زلفاں چلے او چلے، کوئی زلفاں چلے او چلے، سارا جگ سونا ہے پر میرے مدنی تو تھلے او تھلے، سارا جگ سونا ہے میرے مدنی۔ حضرات محترم میں بات عرض کرنا، لیل کہندے نے کالی نو، لیل کہندے نے رات نو، لیل کہندے نے زلف نو۔ سنو رات کیویں بنی، دن کیویں بنیا؟ صاحب کشف الاسرار کہندے نے رات انج بنی جدوں میرا سونا زلفاں بکھیر کے چہرے تے سٹ لیندا رہیا، ادوں شام بن جاندی رہی، جدوں چک چھڑدا رہیا ادوں دن چڑھ جاندا رہیا۔ دن بھی محمد دا صدقہ ملے، رات بھی محمد۔ اگلی گل سنو، جدو رات دن دا جھگڑا پی گیا، رات کہن لگی ربا نبی مینوں دے دے، دن کہن لگا ربا نبی مینوں دے دے، رات کہن لگی مینوں دے دے، دن کہن لگا ربا نبی مینوں دے دے۔ رات دن دا جدو جھگڑا ہویا، اس ویلے اللہ فرمایا نی رات تو کیوں جھگڑنی ہے؟ یا اللہ میں سوچنی ہے میرا نال سنگت نبی دے ہو جائے گی، جنہ چکر نبی دا ذکر رہے گا میرا بھی ذکر رہے گا۔ دن نے آکھیا جنہ چکر نبی دا ذکر رہے گا میرا بھی دن رہے گا۔ اللہ فرمایا فکر نہ کر، ایک صبح قاذب ایک صبح صادق، فرمایا میں تھوڑا جا چانن رکھاں گا، تھوڑا جا ہنیرا رکھاں گا، رات تینوں بھی حصہ دے دیاں گا، دن تینوں بھی حصہ دے دیاں گا۔ یا اللہ کیویں دیویں گا؟ فرمایا دن وچ کل کے میلاد دے دیاں گا، رات وچ صدقے معراج دے دیاں گا۔ فرمایا رات وچ کل کے معراج دے دیاں گا، دن وچ کھل کے میلاد دے دیاں گا، میں تینوں بھی شان دیواں گا۔ اج میں تواڈے سامنے لیل زلف دا ذکر کرنا چاہنا وا، اج میں لیل زلف دا ذکر کرنا چاہنا وا۔ پیچھے عرض کیتا نگاہ مصطفیٰ، ہن عرض کرن لگا زلف مصطفیٰ۔ اج صرف زلف مصطفیٰ حدیبیہ دا مقام میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے حافظ جی حجامت کرائی، او کڈا خوش نصیب نائی ہے جڑا نبی دی حجامت کردا ہے۔ مولا علی فرماندے نے حضور دے وال کنگریلے
ایتھے وال ایتھے وال، ایک کہندا ہے ایتھے وال۔ اما عائشہ صدیقہ فرمانی نے زلفاں موڈیاں تک آئیاں ہوئیاں، انج کر کے ویکھ لو جنہاں تکیا پتہ تے انہاں نوں ہے، دوجیاں نوں کی پتہ ہے۔ میں تینوں عرض کراں میرے دوست، اے صحابہ دی بات سن لے، صحابہ دا عقیدہ کس طرح دا ہے۔ حضور نے مقام حدیبیہ تے آپ نے حجامت کرائی، حجامت کرا کے کملی والے نے ایک سرخ درخت دے اتے اپنے وال رکھ دیتے، ہر ایک صحابی دوڑ پیا، ہر ایک صحابی دوڑ پیا۔ ام عمارہ فرماندی نے میں بھی دوڑ پئی، میں بھی دوڑ پئی، بندیاں دیاں تے گلاں کدرے رہ گئیاں۔ حضرت ام عمارہ صحابیات وچوں نے فرماندی نے میں بھی دوڑ پئی، میں بھی بھج پئی، میں نبی دی زلف دا وال لے لیا۔ میں صحابیہ کولوں پوچھیا صحابیہ کردی کی رہی ہے؟ کہندیاں نے جدوں جگ دے بیمار آوندے سن انہاں نوں ول نہیں سی ہوندے، آرام نہیں سی آوندا، میں زلف رسول نوں پانی وچ کھول کے ہلا کے دے دیندی سن۔ آپ فرماندیاں نے میرے دوستو ذرا توجہ کرنا، مقام حدیبیہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حجامت کرائی، صحابہ دا عقیدہ ویکھو، صحابی دوڑ پے، میرے آقا نو پتہ لگا اے لڑ نہ پین۔ حضور نے فرمایا لے تو ہی لے لے، لے تو ہی لے لے، لے تو ہی لے لے۔ یہ مطلب اے سی قیامت تک نبی دسنا چاہندے سن میں محمد دے نوکر ہونے، جنہاں نو ہتھی میں تبرک دیندا رہا، کسے نو میں جبہ دتا ہے، کسے نو میں چادر دیتی ہے، کسے نو میں سر دا امامہ دیتا ہے، کسے نو میں پیراں دا جوڑا دیتا ہے، کسے نو میں جناب زلف دے وال دیتے نے۔ آپ فرماندے نے کوئی بھلیکھے وچ نہ رہے، میں محمد تبرک ہتھی دینا وا پیا، انہاں میرے والاں نو گھر وچ رکھیا جے برکتاں آ جاؤ۔ میری زلف دے وال نو گھر وچ رکھیا جے برکت آ جائے گی۔ پتہ لگ گیا میرے دوستو، آؤ میں تانوں برکت دی گل دساں۔ حضرت ابو بکر پہلا خلیفہ میری سرکار دا، آپ فرماندے نے حضور دی زلف دا وال مبارک میرے ہاتھ وچ بھی آیا، میں لے کے جناب اپنے گھر آ گیا، گھر آیا میں معطر کیتا، معطر کر کے اوتے پڑچھتی تے رکھیا، میں پیچھے ہٹیا تے قرآن پڑھن دی آواز آن لگ پئی۔ میں کہنا پتہ نہیں قرآن پڑھدا کون ہے، اے کون قرآن پڑھدا؟ سجے ویکھیا کھبے ویکھیا، مینوں قرآن پڑھن والا نظر کوئی نہ آیا۔ میں ہولی ہولی دربار رسول اندر پہنچیا، کملی والیا کوئی سمجھ نہیں لگی، میرے گھر وچوں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، قاری دسدا نہیں، پڑھن والا نظر نہیں آوندا۔ میری سرکار فرمایا میری زلف دا وال تیرے حصے وچ آیا کہ نہیں آیا؟ ہاں آقا آیا ہے۔ فرمایا پھر کی کیتا ہی سونیا، اگے ہی خوشبو بڑی آوندی سی، میں معطر کر کے سوال نو اونچی جی جگہ تے رکھیا۔ حضور مسکرا کے فرمان لگے وال نبوت دا ہے، گھر صداقت دا ہے، جڑے ویلے میرے زلف دا وال میرے تو جدا ہو کے تیرے گھر وچ گیا ہے، فرشتیاں نو حکم ہویا ہے دوڑ کے جاؤ محمد دی زلف دا وال آیا ہے، نبوت دا وال زلف دا تے گھر صداقت دا، ایتھے تلاوت ہی ہونی چاہیے، اور کی ہونا چاہیے؟ فرمایا ایتھے تلاوت ہی ہونی چاہیے، اور کی ہونا چاہیے؟ اعلیٰ حضرت نے بھی ارشاد فرمایا، میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ آپ بھی وجد چاہ گئے، آپ فرماندے نے کالے کنڈل مہینے اتتاب چلے ہن کیڑا، کالے کنڈل زلف مہینے ہن تاب چلے بئی کیڑا، اکھ اندر اکھ پاؤ محمد تے لٹ کھڑیا دل میرا،
کالے کنڈل زلف مہی دے اتاب چلے ہن کیڑا اکھ اندر اکھ پاؤ محمد تے لٹ کھڑیا دل میرا اگے عاشقی کہندا جناب حاجی صاحب بدرفان صاحب جناب مدرسہ اگے عاشقی کہندا دنیا اُتے میں رولا پاواں تے میں تیرا گل تے مدنی ادوں بننی جدوں تساں کیا تو میرا حضرات ذرا غور کرنا سجن بڑی چھیتی من لیندے نے بھرا نو بڑی چھیتی من لیندا ہے یار یار نو بڑی چھیتی من لیندا ہے لیکن عورت خامد نو بڑا اوکھا مندی ہے میں لوکاں دیاں گلاں نہیں کردا میں اپنی روحانی اماں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ دے کولوں پوچھنا اماں جی تسی دسو میرے رسول نال تساں وقت گزاریا ہے دسو تے صحیح تہاڈا کی حال ہے تہاڈا کی عقیدہ نبی دے بارے آپ فرمانی نے میں پولیو پترو آقا دے بارے جھگڑیا نہ کرو جنہ کو میں جانیا تسی نہیں جانتے جنہ کو میں جانی کیونکہ بیوی ہر خاوند دی حرکات سکنات نشست برخاست بہنا اٹھنا کھانا پینا چلنا پھرنا حال کال کول پھیل کردار رفتار آنا جانا بہنا سہنا رہنا یہ عورتیں اپنے خاوند دیاں جان دیاں نے پھر نبی ہوے تے نبی دی بیوی ہوے بیوی دا عقیدہ نبی دے بارے ویکھو میری تے تواڈی روحانی ماں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ ارشاد فرماندیاں نے میں نبی پاک دی زلف دا وال دو طرح دا ذکر ہوندا چاندی دی ڈبی چاندی دی ڈبی آپ فرمانی نے چاندی دی ڈبی میں او دے وچ نبی کریم دی زلف دا وال رکھیا ہویا سی سارے کہو سبحان اللہ نبی دی زلف دا وال رکھیا ہویا سی میں چاندی دی ڈبی اندر ایک انج وی ذکر ہوندا چاندی دی نلی اندر مصطفیٰ دی زلف دا وال میں سنبھال کے رکھیا ہویا سی میں پوچھیا کائنات دے ملت اسلامیہ دی روحانی اماں ام سلمہ کی کر دے سو فرمانی نے جدو دل اداس ہوندا سی میں ڈبی کھول کے محمد دی زلف دی زیارت کر لینی نا جدو میرا دل اداس ہوندا سی ایک تے پہلی بات اے کہ میں زلف رسول دی زیارت کر لینی سا دوجا پوچھیا اماں جی او تے نبی دی زلف دا وال تسی کی کر دیو رہی ہو آپ فرمانی نے لوگ سنو جدو جگ دے بیمار آندے سن کسے نو شفا نہیں سی ہوندی فرمایا میں پیالے وچ وال رکھ دی سا انج ہلا کے پانی بیمار نو دیندی سا منٹ نہیں سی لگدا ادھروں پی لیندا سی ادھروں ول ہو جاندا اے میری تے تہاڈی روحانی اماں دا عقیدہ ہن اگلا سن کنسرین دی جنگ لڑی جا رہی ہے 10 مسلمان 30,000 رومی بولو بولو 30,000 رومی کنے بولو یار بولو 30,000 رومی تے 10 صحابہ نال مقابلہ 10 صحابہ نال مقابلہ ادھر 30,000 ادھر 10 صحابی ایمانداری نہ دسو جوڑ بندا ہی کوئی نہیں مقابلہ کس طرح ہوئے گا آج بھی گر ہو ابراہیم سیما پیدا تو آگ کر سکتی ہے انداز گلستان پیدا
یہ 10 دے نال مقابلہ کردے نے پے. حضرت عبد الرحمان ایک، حضرت عبداللہ دو، حضرت خالد بن ولید کہندے نے یار دھیان رکھی. آپ فرماندے نے میں ایک دا مقابلہ کرنا. جدو خالد بن ولید نے دوڑ کے آنا، توجہ ہے ذرا، دوڑ کے آنا تے آپ نے جناب قافلے نو منتشر کر دینا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے مینوں فوراً خیال آیا میری اج ٹوپی کر رہ گئی ہے. آپ کہندے نے میں تھوڑا جہا حیران ہویا میری ٹوپی کتھے؟ آؤ میرے دوستو، الجزائر دے جنگل دے اندر حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں لیٹیا پیا خیمے دے اندر، خیمے چ لیٹیا پیا، توجہ ہوے، خیمے چ لیٹیا پیا. کون کہندے نے؟ عبیدہ بن جراح فرماندے نے لیٹیا پیا بخت جاگے نبی کریم دی زیارت نصیب ہوئی. آپ نے فرمایا عبیدہ بن جراح آرام نہ لیٹیا پیا، میرا خالد کافراں دے نرگے وچ آ گیا، اٹھ جا کے اودی مدد کر، میں محمد تینوں ٹور. حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ ساتھ فرماندے نے جزائر دے خیمیاں دے اندر میں لیٹیا پیا سا، میرے بخت جاگے، مینوں کملی والے دی زیارت نصیب ہوئی. آپ نے فرمایا عبیدہ اٹھ. آقا کی گل ہے؟ فرمایا میرا خالد کافراں دے نرگے وچ آ گیا. ایمانداری نہ دسو، دسیا بایون 30,000 رومی ہوے. حضرت خالد قدر میں نبی نو آواز نہیں ماری. حضرت عبیدہ بن جراح اٹھے، اٹھدیاں ساری فرمان لگے مسلمانوں دوڑ پو. عبیدہ بن جراح فرماندے نے ساڈے اگے ایک گھوڑا بڑی دور تیزی نال دوڑدا پیا، اودی خاک اڑدا نہ پیا. میں کہنا پتہ نہیں کوئی فرشتہ جا رہا ہے. میں آواز تے او جان والے ساڈے گھوڑے تھک گئے نے، ہولی ٹر تو کون؟ ہولی ہولی ٹر تو کون؟ تیری گھوڑی نال گھوڑے نال ساڈا مال ہونکن لگ پے نے، تھک پے نے، انہاں دیاں لتاں وچ طاقت کوئی نہیں رہی. تو کون ہے؟ انہیں آواز سن کے گھوڑی کھڑی کیتی یا گھوڑا کھڑا کیتا، پوچھا تو کون ہے؟ انہیں آکھیا عبیدہ میں خالد دی بیوی آئی، میں تمیز میرا نام ہے. اکھے کی ہویا؟ اکھے لیٹی پئی سا، مینوں پتہ لگا میرا اج زندگی دا ساتھی ٹوپی گھر چھڈ گیا ہے، میں ٹوپی خالد نو دین چلی. میں اج ٹوپی خال عبیدہ بن جراح کہندے نے میں انہوں آواز دیتی ایڈی تیزی نال جان والی ہے، ساڈے گھوڑے تھک گئے نے. تو کوئی فرشتہ تے نہیں، تو کون ہے؟ تیری گھوڑی نال یا سواری نال ساڈی سواری رلدی نہیں. انہیں کھلو کے آکھیا وے عبیدہ بن جراح میں خالد دی بیوی ہاں. میں ایویں اٹھی ہاں ویکھیا ٹوپی پئی ہوئی ہے، میں جناب سوار ہو. ایمانداری نہ دسو دلیراں دیاں بیویاں وی دلیری ہاں خالد بن ولید ہوئے صاحب اللہ تو بی بی کمزور ہوئے. یہ کس طرح ہو سکتا ہے؟ جناب من میں عرض کرنا پیا بڑی دلیری دے نال میدان جنگ وچ پہنچ گئی. عبیدہ بن جراح فرماندے نے، خالد فرماندے نے میرے کنا وچ آواز آئی نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تکبیر اللہ اکبر. خالد کہندے نے ساتھیو ڈولنا نا، امداد محمد واللہ ڈولنا نا، امداد محمد واللہ آ گئی. سارے کہو سبحان اللہ. امداد محمد واللہ آ گئی. اے ڈولنا نا. اللہ اکبر. خالد بن ولید فرماندے نے کٹا بڑا اڑدا سی پیا کہ میں وینا میرے اگے اگے عورت دا اگے اگے ایک سواری والا دوڑا جا رہا ہے، آواز دے رہا خالد خالد خالد. میں کہنا کون آواز
کہنے لگی خالد میں سلیمان دی ماں میں تمیم آیا ٹوپی لے لے بولو یار ٹوپی لے لے خالد فرماندے نے ٹوپی میں سر تے رکھی ٹوپی رکھنے ساری میں بہادر بن گیا ایک دن انج وی آوندا ہے میدان جنگ اندر حضرت خالد دی ٹوپی ڈگ پئی آپ بڑے حیران کھلوتے ہوئے نے سارے لڑدے نے پے آپ حیران کھلوتے ہوئے نے ٹوپی لب گئی ٹوپی لب جان دے بعد کسی نے آکھیا جے تو شہید ہو جاندو پھر کی بندا آپ نے فرمایا شہید ہوندا تے دوہرا ثواب لبدا لکھے کا ثواب کہن لگا ایک ثواب تے ٹوپی دے لبن دا لبدا دوجا ثواب شہادت دا لبدا انہیں آکھیا کی گل ہے انج کر کے ٹوپی پکڑی فرمان لگے قسم رب ذل جلال دی میں اپنی طاقت نال نہیں جے لڑدا میں جسم دی طاقت نال نہیں جے لڑدا آ ویکھ لو ٹوپی کھولی تے وچ زلف رسول دے وچ زلف مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بال نے کالے کنڈل زلف مہی دے کتاب چلے ہن کیڑا اکھ اندر اکھ پاو محمد تے لٹ کھڑے آ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ تریجا صحابی سنو حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضرت ثابت بنانی اے تابعی ہوئے نے انہاں نو پکی پہ کر دینے کی پکی کر دینے فرمایا میرے کول زلف رسول دا وال مبارک اے بال مبارک جدو میں فوت ہو جاواں میرے دنداں دے تھلے رکھ دیویں جدو میں فوت ہو جاواں میرے دنداں دے تھلے زلف رسول دا بال رکھ دیویں حضرت تابعی فرمانے نے جویں مینوں وصیت کیتی گئی سی میں اسی طرح ہی وال رکھ دیتا ایمانداری نے دسو اے صحابہ دی عادت حضرت عمر بن عبد العزیز فرماتے نے میرے کول حضور دی زلف دے وال سن میرے کول حضور دے نو مبارک سن ناخن مبارک سن میں بھی وصیت کیتی سی جدو میں فوت ہو جاواں زلف تے ناخن میرے سینے تے رکھ کے مینوں دفن کر دے اے صحابہ کبار دا عقیدہ ہے اے صحابہ کبار دا ایمان ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول ایک بڈھی جی مائی توجہ ہے بڈھی جی مائی چادر لے کے آئی وہ چادر حضور دے کول آئی کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے چادر نو ہاتھ لگ گیا ایک صحابی کہنے لگا یار چادر تے بڑی سونی ہے کبھی کملی والا مینوں دے دینا حضور نے اسی ویلے چادر دے دیتی سن صحابہ دا عقیدہ انج کر کے چادر دے دیتی پوچھیا تو چادر نو کی کرنا ہے صحابی بڑے غصے وچ آئے کہنے لگے سرکار نے اوڑی بھی نہیں اتے لئی بھی نہیں تو چھڑ پڑ حضور کولو لے لئیے کہنے لگا انہاں دی عطا وچ شک کوئی نہیں میرے منگن وچ شک کوئی نہیں یار تسی کیوں ناراض ہوندے ہو حسن دے تاجدار نے مینوں خود عطا کیتی ہے کہنے لگا سنا میرا عقیدہ اینو اتے بھی نہیں لینا چادر نو اوڑنا بھی نہیں اینو بچھونا بھی نہیں بنانا انہیں آکھیا نہیں کدے واسطے آ کہنے لگا جدو فوت ہوواں گا پتراں نو کہاں گا اس چادر دا کفن دے دیا جدو نکیر مینوں آ کے پوچھن گے کی لے کے آئے کہاں گا کفن تے یار کولوں لے کے آئے میاں صاحب ایویں نہیں فرمایا
وادی کشمیر دا بادشاہ میاں محمد بخش صاحب ایویں نہیں فرمایا، میاں صاحب فرماندے نے جے کر قبر میری تے دل بر ہوے آخری تیرا پھیرا تے ہڈیاں قبر چوں او نکل کے سونے آیا مجرا کر سن تیرا، ہڈیاں قبر چوں او نکل کے سونے آیا کہ مجرا کر سن سبحان اللہ۔ میں اج زلف رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے عرض کر رہے ہیں، تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دی زلف پاک تو قربان جاواں، میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یہ صحابہ دا ایمان ہے، صحابہ دا عقیدہ ہے، اگر زلف پاک دا وال ملے جدو مقام حدیبیہ تے کافراں نے حدیبیہ واسطے جناب بھیجیا ایک کافر نو، وہ جا کے ویکھ کے کہن لگا یارو گل دھیان نال سن لو، بڑے بڑے بادشاہ ویکھے نے، بڑے بڑے سلاطین ویکھے نے، بڑے بڑے امراء ویکھے نے، بڑے بڑے تاجدار ویکھے نے، بڑے بڑے سپاہ سالار ویکھے نے، بڑے بڑے سلاطین اول ویکھے نے، روم کیسرا کسرا دے بادشاہ ویکھے نے، بڑے بڑے بادشاہ ویکھے نے، پر محمد دے دربار ورگا رنگ کدرے ویکھے ہی نہیں، محمد دے دربار ورگا رنگ کدرے ویکھے ہی نہیں، بڑے بڑے بادشاہ دیکھے بڑے شاہ زمین دیکھے، بڑے بڑے بادشاہ دیکھے بڑے شہنشاہ زمین دیکھے، پر محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے، پر محمد کی کچہری کے مگر بولو بولو محمد کی کچہری انہاں جلویاں وچوں میں ایک گل سناواں، ایک بندہ حضور دی بارگاہ وچ حاضر ہو گیا، عرض کیتی معاذ آگ دے نینا والیاں میں بچی دی شادی کیتی ہے، میرے کول عطر کوئی نہیں، میرے کول خوشبو کوئی نہیں، میری سرکار فرمایا چاہنا کی ہے سونیا دولہے نو ملانی ہے، دلہن نو ملانی ہے۔ سنو میری سرکار نے اپنا پسینہ حاجی صاحب انج پونجیا، پونج کے شیشی دے وچ پا دیتا، فرمایا جا جا کے دلہن نو ملا دے تے دلہن نو ملا دے۔ باپ کہندا ہے میں بیٹی نو ملایا تے دماد نو ملایا، راوی کہندا ہے صرف اوڑا دے وجودا تک محمد دے پسینے دی خوشبو نہیں رہی، جڑی اگوں اولاد پیدا ہوندی رہی او دے وچوں وی محمد دے پسینے دی خوشبو۔ بڑے بڑے بادشاہ دیکھے شہنشاہ زمین دیکھے، بڑے بڑے بادشاہ دیکھے شہنشاہ زمین دیکھے، پر محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے۔ میں حضور دی کچہری دا رنگ دسا، سارے کو سبحان اللہ، میں حضور دی کچہری دا رنگ دسا، 2 مہینے دا بچہ ایک کافرہ چک کے ہاتھ لے آئی، آکھن لگی وے محمد گلاں کرا، نبی کریم نے انج کر کے بچے وال ویکھیا، محمد دے وجود وچوں خوشبو نکلی، جدو بچے دا دماغ
پتر ہویا، انہیں اکھاں کھولیاں تے بدوہا دے چہرے تے لگ پیاں، بچہ پٹاک پٹاک گلاں کرن لگ پیا، ماں منہ تے تھپڑ مار کے کدی وے کمینیا اجے تے میں پوچھنا تو پہلو ہی گلاں کرن لگ پیا۔ انہیں آکھیا اماں چپ کر کے بیٹھ جا، یہو جے سونے ویکھ کے تکے نالی گلاں۔ بڑے بادشاہ دیکھے شہنشاہ زمین دیکھے، پر محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے۔ پڑھو، محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے، محمد کی کچہری کے مگر پڑھو محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے، محمد کی پڑھو یار، محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے، محمد کی کچہری کے میں تینوں حضور دی کچہری دی گل دس، سبحان اللہ، میں گل تے زلف رسول دی پیا کرنا وا، کچہری دی بھی گل کر جاواں، چنگے مندے ماڑے چھوٹے وڈے نکے ناقص کامل ادنا اعلی شاگدا فقیر امیر سارے محمد دی کچہری وچ آوندے نے۔ میاں میرا افضل صاحب قربان جاواں، ایک مائی بچہ لے کے آئی، نکے نکے دانے وجود تے بیمار دانے ہی دانے، تے حضور نو آ کے کہندی اے آقا ول نہیں ہوندا، سرکار نے لوابے دہن لایا، انج کر کے پھیر دتا، بچہ ول ہو گیا۔ بچہ کہندا اودوں میں بچہ سا جدوں جوان ہویا، میرے وجود وچوں خوشبو دے ہلے ہون لگ پئے، لوکاں مینوں پوچھنا تو کیڑے بازار وچوں اتر لیا ہے، تو کتھوں اتر لیا؟ انہیں آکھیا بڑے دربار دیکھے ہیں شہنشاہ ہے زمین دیکھے، پر محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے۔ پڑھو، محمد کی کہنے لگا سرکار نے جلوابے دہن لا چھڑیا، مینوں تے سرکار نے اتر تو بے نیاز کر چھڑیا، میں تے کدی اتر لا کے ویکھیا ہی نہیں، مینوں پتہ ہی نہیں۔ سن، صحابہ اکبار زلف رسول سارے کہو سبحان اللہ۔ یہ حضرت خالد بن ولید دا عقیدہ، فرمایا میں لڑدا نہیں طاقت نال، نہیں نہ لڑدا ہمت نال، اے ٹوپی کھولی، ٹوپی کھول کے دو طرح دا میں ذکر ویکھیا، ایک ہے سرکار دے ابرو مبارک، اے دے وال سن، دوجے زلف دے وال، حضور دے ابرو مبارک تے زلف دے وال سن۔ ہن سن گل، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی، شاہ ولی اللہ دا باپ، شاہ ولی اللہ دا باپ شاہ عبد الرحیم، شاہ عبد الرحیم دا باپ، ذرا غور کر کے ویکھنا محدث عبد العزیز شاہ ولی اللہ فرماتے نے میں اتنا بیمار ہو گیا، اتنا بیمار ہو گیا، مینوں آرام نہ آوے، میں موت دی حد تک کپڑ گیا وا، رونا وا کدوں شفا ہوئے گی، بڑا ہی رونا، جدو بندہ لاغر ہو جائے تے پھر ترلا مار دے، کہندا مینوں شفا دے دے یا اللہ میریاں غلطیاں معاف کر دے۔ آپ کہندے نے شاہ ولی اللہ دا، شیخ عبد الحق محدث دا باپ شاہ ولی اللہ، شاہ ولی اللہ دا شاہ عبد الرحیم، شاہ عبد الرحیم دا باپ شاہ عبد العزیز۔ ذرا غور کر کے ویکھنا حضرت جی، یہ کہندے نے میں جڑے ویلے بڑا بیمار ہو گیا، بیمار ہویا
شاہ عبد الرحیم کہندے نے بہت میں بیمار ہو گیا، میں موت دی حد تک پہنچ گیا تے ایک دن بڑا رونا وا پیا، پتہ نہیں آرام ہونا کہ نہیں ہونا۔ مینوں شاہ عبد العزیز دی مینوں زیارت ہوئی، میرا والد مل کے مینوں کہن لگا بیٹا اے منجی دیاں دوڑاں ادھر نو تبدیل کر لے۔ عرض کیتی ابا جی خیر ہے؟ فرمایا مدینے والا پترا تیرا پتہ لین پیا حضور کی آمد کو نہ ماننے والوں، اے میں نہیں وہ گل کہندا، شاہ ولی اللہ شیخ عبد الحق دا بادشاہ ولی اللہ، شاہ ولی اللہ دا عبد الرحیم، عبد الرحیم دا عبد العزیز، اوے چوتھی پیڑھی وچ جا کے پیو قبر وچوں نکل کے کہندا پترا منجی بدل لے۔ عرض کیتی ابا جی خیر ہے؟ فرمایا نہ رو، تیرا نانا پترا تیرا پتہ لین واسطے آیا۔ نہ رو بیٹا، پتہ چل گیا جدو اندروں رو پئیے زماجوری برآمد جان عالم تراہم یا رسول اللہ تراہم، زماجوری برآمد جان عالم تراہم یا رسول اللہ تراہم۔ میرے دوستو جڑے ویلے خواب وچ مل کے فرمایا پترا آپ کہندے نے میں اتنا بیمار سموں بول نہیں سکتا، میں اشارے نال آکھیا میری منجی تبدیل کر دیو، میری منجی تبدیل کر دیو، سنو عاشقو منجی تبدیل کر دیو۔ انج منجی تبدیل کیتی تے شیخ کہندے نے کی ہویا، چند گھڑیاں نہ گزریاں میرا نانا آ گیا، میرا نانا محمد آ گیا، انہیں آ کے مینوں چولی وچ بایا۔ سنو حضور نے کی فرمایا کہ بحالک یا بنیا، او میرے پترا تیرا کی حال ہے؟ انج حضور دی داڑھی مبارک، ذرا توجہ گل سنو عزیز سامنے بیٹھ، انج کر کے میری گل سنو دھیان دے نال، چھولی دے اندر بیمار نو سرکار نے بہا لیا۔ آپ کہندے نے اللہ دی قسم سرکار دی داڑھی میرا چہرہ تے میں رونا وا کڈا خوش نصیب ہاں، کوئی کسے دا پتہ لین آوندا، کوئی کسے دا پتہ لین آوندا، اج میں اپنے بختاں تے ناز کراں محمد میرا پتہ لین۔ سرکار نے عربی وچ کی آکھیا کیف حالک یا بنیا، اے میرے پترا تیرا کی حال ہے؟ عرض کیتی نانا جی ہن ول ہو گیا، نانا جی ہن کل موت ہونی ہے، ہنے ہی آ جائے، میں شکر دا کلمہ پڑھنا۔ جدو ہندوستان ول میری سرکار نے اس خاندان نو ٹوریا، فرمایا جاؤ جا کے میری حدیث نو رائج کرو، جاؤ جا کے میرے دین نو رائج کرو۔ عرض کیتی نانا جی گنبد دے سائے تھلیوں جان تے دل نہیں کردا، فرمایا جاؤ چلے جاؤ پترو، ایتھے آپ ملن آؤندے ہو، ہندوستان چلے جاؤ اوتھے میں ملن آیا کراں۔ مولوی عبد العزیز محدث دہلوی کہندے نے جدوں میں قرآن حفظ کیتا نا تو میں دلی دی مسجد وچ تراویاں پڑھان لگا۔ توجہ ہے؟ لوکی کہندے نے حضور کیویں آوندے نے، چلو سانو چھڑ دیو، وڈیاں نوں پوچھ لو تواڈے کول کیویں آوندے رہے نے، سانو تے چھڑ دیو، وڈیاں کولوں پوچھو تواڈے کول کیویں آوندے رہے نے۔ یہ جناب فرماندے نے میں تراویاں پڑھانا وا دلی دی مسجد اندر۔ کون؟ مولوی عبد العزیز محدث دہلوی پہ کہندے نے میں تراویاں پڑھانا پیا، تو جناب ویکھیا کہ ایک ناکا سوار آیا، انہیں آخیا اللہ اکبر، ناکا سوار بیٹھا ہوا ہے، انہوں پوچھا حضور تسی کون ہو؟
فرمایا میرا نام ابو ہریرہ ہے. کہ کیویں آئے ہو؟ کہ حضور دی بارگاہ وچ میں حاضر ساں، مینوں کوئی کم سی میں چلا گیا ہاں. حضور نے مسکرا کے فرمایا ابو ہریرہ تو بھی آ گئی؟ آقا کی گل ہے؟ فرمایا میں دلی وچ مولوی عبدالعزیز دا قرآن سنن چلیا. میں مولوی اب کیوں کاری صاحب ہوئی ہے، میں مولوی عبدالعزیز دا. اچھا مولوی عبدالعزیز نوں نہیں پتہ لگا کہ حضور فوت ہونے تو بعد کیویں آوندے نے. شاہ ولی اللہ محدث دہلوی نے انفاس العارفین کے اندر لکھیا، استاد تے شاگرد دوویں جناب دور پہ کردے نے قرآن دا. تساں ویکھیا تقریباً جن بھی اج کل نعت خان سارے ہی نبینے نے. ناراض ہو گئے ہو متے میری گل دا غصہ کر لو. محمد علی نبینے کیوں نہیں؟ اکھاں میٹھیاں ہوندیاں نے، جٹے ہوندے نے، ایڈیاں ایڈیاں موٹیاں اکھاں نے، اکھاں بند نبینے نے. یہ پرانی آیاتاں نے، ایک اکھاں بند کر کے قرآن پڑھدا ہے، دوجا کھول کے پڑھدا ہے. استاد دی عادت سی اکھاں بند کر کے پڑھن دی، شاگرد دی عادت سی اکھاں کھول کے پڑھن دی. اے شاہ ولی اللہ محدث دہلوی انفاس العارفین دے اندر لکھدے نے حضور کیویں آوندے نے، کیویں آوندے نے، تینوں سجن دی جاچ ہی نہ ہوے حضور نے آਉਣਾ کی ہے. تینوں سجن دی جاچ ہی نہ ہوے حضور نے آਉਣਾ کی ہے. حضور آوندے نے. اللہ اکبر. اے جڑے ویلے سرکار آئے پیچھے رکھ کے کھلو کے آپ نے فرمایا کاریو قرآن دا حق پہ ادا کر دیا. کنی گل کی وہ ٹر گئے. پچھوں ایک ناکا سوار آیا، کہنے لگا کاریو بڑا چپ کر کے قرآن پہ پڑھدے سو، ایتھے محمد عربی آئے سن، دید کیتی جے یا نہیں کیتی؟ ایتھے محمد عربی صلی اللہ علیہ وسلم آئے سن، دید کیتی یا نہیں کیتی؟ شاہ ولی اللہ فرماندے نے دعا نے قرآن ٹھپیا، ٹھپ کے جنگل وال دوڑ پے. کہندے نے مدت تک جنگل وچ خوشبو آوندی رہی جتھے محمد آئے سن. آپ نے اج کر کے چولی وچ بالیا، فرمایا کئی بحالو کیا بنیا، اے میرے پترا تیرا کی حال ہے؟ عرض کیتی نانا جی حال تے ہونی پتہ لگے جدوں آ گئے. حال صحیح نہیں ہو گیا کہ تسی میرا پتہ لین آ گئے ہو. آپ فرماتے نے میرا دل کیتا میں کملی والے کولوں 2 وال للا. او بولو. آپ کہندے نے میرا دل کیتا میں کملی والے کولوں 2 وال للا. آپ فرماتے نے شاہ ولی اللہ قسم رب ذل جلال دی میں حضور دی داڑھی نال اپنا چہرہ ملدا رہیا. حضور دی داڑھی نال کدی انج جفا مار، کدی انج جفا مار، کدی انج جفا مار. کہنا تہجداں دا مل پی گیا نانا جی، اللہ اللہ کرن دا مل پی گیا ہے. اج تسی مسکین دا پتہ لین آ گئے ہو. اگر میرا مدینے والا دلی جا سکتا ہے گجرا والے بھی آ سکتا ہے. اگر دلی جا سکتا ہے میرا آقا مدینے والا غریباں دے گھر ایتھے بھی آ سکتا ہے. واجاں مارن دی جاچ تے سکھو ذرا، واجاں مارن دی جاچ تے سکھو ذرا. میرا آقا ایتھے بھی آ جاندا ہے. آندے نے مینوں دلیل آئی حضور جدوں جان لگے میں انج کر کے ہاتھ بدے سونیا اور کھلو جا، سونیا اور کھلو جا. فرمایا کی چاہنا ہے؟ کملی والیا میرا دل کردا ہے مینوں اپنی داڑھی مبارک دے 2 وال دے دیو. میری سرکار فرمایا انج حضور نے ہاتھ لایا داڑھی دے 2 وال دے دیتے تے حضور نے انہاں 2 والاں نوں انہاں نوں نہیں دتا. سرکار جان لگیاں سرانے تھلے رکھ گئے. انہوں کوئی پتہ نہیں سی میرا یار سرانے تھلے وال رکھ گیا ہے. جڑے ویلے وڈے ویلے دل چڑھیا ساری دیہڑی رو کے کڈی آقا ترلا ماریا سی وال دیکھ گئے پتہ نہیں کتنے نے. راتی پھر محمد ملے
والا آپ نے فرمایا پترا سرانا چک میں سرانے دے تھلے پترا سرانا چک سارے کہو سبحان اللہ سارے کہو سبحان اللہ سرانا چک پترا کہندے نے میں سرانا چکیا ترے بندے آگے بے ایمان سن کہن لگے اسی نہیں من دے حضور دی زلف دا وال کیویں وے آپ نے فرمایا چلو میں سیرت دیاں کتاباں چ پڑھیا ہویا ہے کہ حضور جدوں تپے نکلدے سن سورج چھاں کر دیندا سی تے میں اینوں بندے کرنا وا جے ہن وی چھاں ہوگی تے من لینا میرے چھاں ہوگی تے ہن بھی من لینا میرے نانے دا وال اے میرے دوستو شاہ ولی اللہ دا خاندان کہندا ہے اساں انج کر کے وال تپے کیتا بدل دے منہ اگے سورج دے منہ اگے بدل آ گیا سایہ ہو گیا وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ایک بھی دو بھی ترے من گئے اے میرے دوستو جیلم شہر جے اے تواڈے شہر دے اندر بھی پروفیسر علامہ حاج اے عبد الماجد مشرقی صاحب انہاں دے کول وی موے رسول حضور دی زلف دا والے او یاستا نالیا اوان شریف دے شہزادے کہندے نے میں پچھلے سال جیلم شہر دے اندر میں حضور دے موے مبارک دی زیارت کرن گیا آکھیا میں چیک کر کے تے ویکھاں واقعی موے مبارک کہندے نے میں نیڑے کھلو کے جدوں حضور تے درود پڑھیا وال ہلن لگ پیا اور پھر حضور دی زلف سارے کہو حضور دی زلف یا اللہ میرے دوستو میری سرکار دا ایک ایک وجود دا حصہ زلف مبارک اور دیوبند وچ ہن وی موجود نے ایمانداری نہ دسو ایک بلخ بخارے دا تاجر بلخ بخارے دا بڑا ہی عاشق دے کول ترے حضور دے زلف دے وال مرن لگا پتر دو انہاں دوواں نوں بلا کے کہن لگا میں ٹر چلیا ایک ایک وال لے لو وڈا بول کے کہن لگا ابا جی تریجے دے دو ٹوٹے کر دیو بلخ بخارے دا تاجدار کہن لگا میں آپ تے کٹیا جا سکنا وا پر محمد دی زلف دے وال دے دو ٹوٹے نہیں کر سکدا تے وڈا بول کے نکے نو کہن لگا جے ٹوٹے نہیں کر سکدے تے پھر سودا کر لے نکا کہن لگا کادا سودا کہ ساری جائیداد دے دے تے محمد دا وال تو لے لے کہن لگا سودا وارے وچ جائیداد لے لے زلف رسول نے انہیں ساری جائیداد دے دیتی تے زلف دا وال لے لیا انہیں کرنا حافظی کی روز انج وضو کر کے بہ جانا زلفاں دے دوالے درود پاک پڑھدیاں رہنا انی برکت ہوئی او دا مال کٹدا جاندا رہا اے دا بغیر کسے کسب تو مال وددا جاندا رہا حتیٰ کہ میرے دوستو جڑے ویلے تاجر دے منڈے دی فوت ہون دا وقت آیا تے فوت ہویا قبر وچ چلا گیا حضور کسے ولی اللہ نو مل کے زیارت دیتی اس علاقے وچ اعلان کر دے جن نے فیض لینا ہے اس میرے عاشق دی قبر تو لے لیا کرو صرف فیض دی بات ہی نہیں بلکہ راوی لکھدا کہ کسی دی ہمت ہی نہیں سی کہ سواری تے بیٹھ کے دی قبر دے کولوں دی لایا جدوں عاشق دی قبر آندی سی سواری والا بھی قبر دے کول آ کے تھلے اتر جاندا سی اے حضور دے عشق دی دولت ہے ایمانداری نے دسو اے میرے آقا دے وجود دے ایک وال مبارک دی شان ہے تے پھر سارے وجود دا کیا اللہ کریم میری اور تہاڈی حاضری نو قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین جمعہ شریف کی کیسٹ اور سی ڈی رضوی کیسٹ ہاؤس مکتبہ رضائے مصطفیٰ چوک دارالسلام سے حاصل کریں دوبارہ اعلان ہر جمعہ کی کیسٹ اور سی ڈی رضوی کیسٹ ہاؤس مکتبہ رضائے مصطفیٰ چوک دارالسلام سے حاصل کریں